ہمارے وہ مہمان تشریف لا چکے ہیں اور دوسرے مہمان بھائی رانا ضیاء اللہ عثمان صاحب جو ابھی بھی سکیم پل پہ راستے بند ہونے کی وجہ سے اس انتظار میں ہے کہ شاید راستہ کھل جائے۔ بہرحال میں اپنے معزز مہمان برادر مکرم حضرت مولانا تاج محمود ریحان صاحب کا بے حد مشکور ہوں کہ آپ ہماری دعوت پر تشریف لائے، اتنا دور دراز کا سفر آپ نے طے کیا، راستے کی مشکلات کا سامنا کرنا پڑا۔ اللہ تعالیٰ آپ کو دین اور دنیا کی خیروں سے مالا مال فرمائے اور آپ کو جزائے خیر عطا فرمائے۔ میں مسجد انتظامیہ کی طرف سے اور یہاں کے نوجوان دوستوں کی طرف سے جو کہ اس پروگرام کا اہتمام کرتے ہیں اور بڑے جذبے اور شوق سے اس کے لیے کوشاں رہتے ہیں، میں ان کی طرف سے آپ کا اور امام صاحب کی طرف سے آپ کا اور تمام معزز مہمانوں کا اور سامعین کا سب کا شکریہ ادا کرتا ہوں۔ اللہ تعالیٰ آپ کو جزائے خیر عطا فرمائے۔ اب آپ کے سامنے مہمان گرامی تشریف لا رہے ہیں، آپ نے بیدار ہونے کا اور جاگنے کا ثبوت دینا ہے۔ یہ نہ ہو کہ وہ گفتگو کر رہے ہوں اور ادھر ادھر سے باتوں کی آوازیں آ رہی ہوں۔ بچوں آپ یہاں سے وہاں پہ آ جائیں، شاباش، سارے بچے یہاں سے اٹھیں، بچے یہاں سے اٹھیں، شاباش، سارے بچے یہاں پہ آ جائیں، بڑے ذرا آگے آ جائیں، تھوڑے چھوٹے بچے چلو چھوٹے آپ بھی، کیونکہ یہاں آپ لوگ شور کرتے ہیں، باتیں کرتے ہیں، گفتگو کرنے والے کو توجہ کم کر سکتے آگے آگے آپ تھوڑا آگے ساتھی آگے آگے حضرت کے تشریف لانے سے پہلے نعرہ بلند کریں اللہ کی توحید کا، نعرہ تکبیر، نعرہ تکبیر، تاج مختصم نبوت، شان رسالت، شان صحابہ، عظمت قرآن، اسلام، اسلام، پاکستان، دینی مساجد اور مدارس، نعرہ تکبیر۔ حضرت مولانا تاج محمود ریحان صاحب اب تشریف لاتے ہیں، فصیح اللسان قاری قرآن حضرت مولانا تاج محمود ریحان صاحب۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام على سید الرسل وخاتم الانبیاء والمرسلین وعلى آلہ وأصحابہ أجمعین۔ أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم۔ آمنت بالله صدق الله العظيم۔
على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال والترميم صلاة محبت عقيدة الآواز بلند اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم درود شریف پڑھ لیا ایک باری جتنا عشق لے کے بیٹھے ہونا کرنے والے دا اونا زور لا کے آواز بلند پھر ایک بار انتہائی قابل عزت تقریم معزز محترم حضرات علماء کرام قابل قدر بزرگوں دوستوں بھائیوں تشریف لے آنے والے غیور باشعور سنی مسلمان بھائیوں برادر محترم وکیل صحابہ مجاہد اسلام جناب مولانا محمد اکرم عثمانی صاحب برادر عزیز جناب قاری محمد شعیب صاحب انہوں نے حکم دے دین دی نسبت نال حاضری اور تواڈے جیسے اصلی اور نسلی سنی مسلمان بھائیوں کی زیارت اور ہمیں اللہ تعالیٰ میرا تواڈا آنا بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ قبول فرمائے تواڈی مسجد کی قریب 5 بجے نے تواڈی مسجد کے قریب تواڈی نا ہن یہ نہیں پتہ نہیں کہڑے ٹائم تے 5 بجے لوگ مولوی اپنے قریبی ہو رکھتے نہیں ہیں ولیدے جو سیر ہو گیا تو سال گزر گیا مگر تو بعد پروگرام شروع ہے پیچھے پڑ گئی سکے بھی ہو یقین لیکن اگر تواڈے اندر ہونے گھنٹے تو بعد یہ جسمانی غذا کا بندوبست ہے تو پھر میرا خیال نہیں کرنا ٹھیک ہے کیوں مولانا ہے کچھ ہے جی انشاءاللہ ہے اللہ ہے انشاءاللہ ہے تو نہ رکھو کسو بسی بھی کی ہے خالی چڑھے آ کے رکھو چلی ہے چاول نے دیکھ بنوائی ہے اجے بنام دیا ہے اب آپ مجھے کو تھوڑا تھوڑا کے آ جاؤ راگل کے بیٹھ چلو ایک کملی والے نے ذکر پاک کی محفل ہے جیتے بندہ سان بھی رہتا ہے جو دے بھی ثواب ملتا ہے سبحان اللہ اسٹیج پہ میرے نال پیاری قابل احترام شخصیت
ولی کامل شیخ تفسیر مولانا احمد علی لاہوری رحمۃ اللہ علیہ انہوں نے جانشین امام خدا حضرت مولانا عبید اللہ انور صاحب رحمۃ اللہ علیہ نے مرید خاص میں حاجی شبیر احمد صاحب تشریف لے کے ہیں انہوں نے خدمت عرض کرا گا کہ روحانی توجہ میرے وال بھی تو میرے سامعین وال تک وہ عطا فرما کرنا اس کے اچھے نام خدا سکی ایک دن اسی سارے جانتے ہو نا کہ قبلی والے نہ محبت ساڈا ایمان بولو جڑے اس محلے والے کو ہاتھ کھڑے کرو کتنے بندے جڑے اس محلے دے رہائشی ماشاءاللہ حسن و حسین دے نانا جی نال محبت پیار ساڈا ایمان ہے اور جب اسی سبحان اللہ سناؤ تو ایک سے یہ جملہ کہہ کے آگے بڑھیں اس ساڈے یا واؤ اجداد سن جڑے گنبد خضرا نوں ویکھ کے پیراں تے جوتیاں اتار لیں سبحان اللہ اور نبی تے نبی نا اسی تے انہاں تھاواں نال بھی پیار کرنے ہاں جتھے حضرت بلال جیسے عاشق رسول نے اپنے قدم رکھے جس بندے کو آمنہ دلال پہ کرے حسن و جمال صاحب شرف و کمال کائنات دے سردار امت دے غمخوار شمس الضحیٰ بدر الدجا حبیب خدا مکین گنبد خضرا بلغ العلا کشف الدجا لا یمکن الثناء آمنہ دلال نال جس بندے کو محبت نہیں وہ بولو اور اس محبت رسول کا ایک تقاضا یہ ہے کہ جدو بندہ قبری والے کا نام سنے تے آپ کا نام سنن تو بعد خوش ہو کے ایک عقیدہ رکھ کے کہ قیامت کے دن میری شفاعت میرے نبی نے فرمانی ہے اور یہ عقیدہ رکھ کے کہ قیامت کے دن جام کوثر میرا نبی انشاءاللہ میں پلائے گا یہ عقیدہ رکھ کے حضور کی ذات اقدس سے خوش ہو کے پڑھنا چاہیے صلی اللہ نہیں حضور کی کو صلی اللہ علیہ وسلم علماء میرے سر پہ تاج نے علم دے سمندر نے ملے والے میری گل تھوڑے نال اسیاں سنی العقیدہ مسلمان ساڈی نماز اس وقت تک پوری نہیں ہوتی جدوں تک اسی نماز دے وچ حضور دی ذات تے درود نہ پڑھیں اور ساڈا درود اس وقت تک پورا نہیں ہوتا جدوں اسی نبی اور آل نبی تے درود نہ پڑھیں سبحان اللہ پڑھتی نہیں اور اے اللہ پاک کی تفصیل ہے کہ اللہ پاک نے آل نو درود دے وچ رکھے ہے اور اصحاب نو روضہ رسول دے وچ صلی اللہ علیہ وآلہ وسلم اور اسی نہ کسی دے گانے ہاں نہ آپ گانے ہاں سانو اللہ نے دنیا نے ویکھن واسطے دو اکھاں اسی ایک اکھ نال نبی دے صحابہ وال دیکھنے ہیں اور دوسری اکھ نال اسی آل نبی وال ویکھنے صحابہ کرام نال محبت بھی ساڈا ایمان ہے آل نبی نال بھی محبت بولو ساڈا اور آسان لفظ کہنا کہ جنہوں میرے نبی نے موڑیاں تے چکیا سی نا او حسن و حسین دی محبت ساڈا ایمان ہے اور جن نے ہجرت دی رات قبلی والے کو موڑیاں تے بٹھا کے نارے سور تک پہنچایا سی اس ابو بکر صدیق کی محبت
جیڑا کملی والے دے دروازے تے ایک باری دلہا بن کے آیا سی نا حضرت علی، بس بڑیاں چپاں نے تانوں بدنام کیتا ہے، جڑی قوم علی دا نام سن کے سبحان اللہ نہیں کہتی، دوجے پاسے والے نوں تے پھر شک پیندا ہے کہ کھڑے علی نوں نہیں مانتے تے ابو بکر نوں زیادہ مانتے ہیں۔ جیڑا نبی دے دروازے تے ایک باری دلہا بن کے آیا نا حضرت علی، اودی محبت بھی ساڈا ایمان ہے، اور جیڑا نبی دے دروازے تے دو باری دلہا بن کے آیا ہے نا عثمان غنی، اودی محبت بھی ساڈا ایمان ہے۔ جیڑے آقا دے دروازے تے دلہا تے لاڑے بن کے آئے نے انہاں نوں بھی ساڈا سلام، اور جنہاں دے دروازیاں تے خود میرا نبی دلہا بن کے آیا ہے اس صدیق تے عمر نوں بھی ساڈا سبحان اللہ۔ ایڈی ہولی دی ذرا اونچی بنتی ہے جو ایمان ہے نا اس کا۔ اس واسطے ساڈے تے کوئی یہ فتوے نہ لایا کرو کہ نبی نوں نہیں مانتے، اسی تے انہاں گلیاں تے راہاں تے تھاواں نوں بھی سلام کرنے ہاں جتھے میرے مصطفیٰ دی نگاہ نبوت پہ صلی اللہ علیہ وسلم۔ اس واسطے حضور دا نام سن کے کی پڑھو گے؟ صلی اللہ علیہ وسلم۔ جی زبان تے درود دا ترانہ چلے انہوں موت تو پہلے خواب حضور دی زیارت نصیب صلی اللہ علیہ وسلم۔ ہن سارا مجمع ایک بار سبحان اللہ پڑھ کے سنا دے تو میں انشاءاللہ گل شروع کرتا ہوں۔ اجے بھی اتے بندے چپ نے برامدے والے تسی بھی لڑ کے بولو اللہ کی زبان جو سبحان اللہ نکلے انہوں موت تو پہلے خواب حضور دی زیارت نصیب فرما دے کہ امی عائشہ دا حجرہ ہوئے اور امی عائشہ دے حجرے حضرت فاطمہ بھی بیٹھیا ہون اور میرے آقا نے سر مبارک امی آمنہ امی عائشہ مومنہ تے حلالیاں دی ماں دی چولی جو سر مبارک رکھیا ہوئے اللہ کی بھی زبان جو ہم سبحان اللہ نکلے انہوں ماں دا بھی تے حضور دا بھی خوابش دیدار نصیب کہ یہ کو سکے کھمبے رہ گئے انہوں کوئی شوری مار کے کہہ دو کہ سبحان اللہ کہنے والی شہر ہے اللہ جڑا ہون جا کے سبحان اللہ بولے انہوں خوابش ایک حضور دی زیارت نصیب فرما دے کہ میرا محبوب غار سور دے وچ ابو بکر صدیق دی چولی تے سر رکھ کے ستا ہوئے اور صدیق صداقت دیاں نگاہاں نال رخ مصطفیٰ نو تک رہا ہوئے ادھروں سراغ جو کارا سب ڈنگ مار رہا ہوئے صدیق اٹی رکھ کے کہہ رہے ہوئے بے ایمانہ جبنے والا ٹیڑھ لا لے دنیا فیصلہ کرے گی جتنا کون ہے ہارتا کون ہے روتا کون اللہ جڑا ہن سبحان اللہ بولے انہوں غار سور وچ نبی دا تے نبی دے یار غار ابو بکر صدیق دا دیدار نصیب میلاد مانتے ہو ملنے والے بولو تو صحیح مانتے ہو میلاد بھی مان لیا کر کوئی گل نہیں قوم ہے نا یہ پسند بھی منا لینی ایک جشن بھی منا لینی ایک نبی دا میلاد بھی منا لینی پر میں کہنا جدا میلاد ہویا ہے نا اس مہینے انہوں بھی منا انہوں ہی اسی سبحان اللہ بولو میں تو ڈائریکٹ لے چلنا بڑی تھکاوٹ میں کہ سیدھا امی آمنہ دے حجرے تک سبحان اللہ کیسا منظر ہوئے گا
جب میں تصورات دی دنیا دے اندر تکیا امی آمنہ دے حجرہ مبارک وال امی آمنہ دے حجرے دے اندر میں نو آمنہ دے چاند دی ولادت دے مناظر نظر آئے ہیں اور اے اللہ دی تفسیر ہے امی آمنہ دا حجرہ بھی بڑا برکت والا جتے آمنہ دے لال دی تشریف آوری ہوئی ہے امی آمنہ دا حجرہ بھی بڑا برکت والا جتے آقا نے پہلا قدم مبارک رکھے امی آمنہ دا حجرہ بھی بڑی عظمت والا جتے شمس الزہا نے اپنا پہلا قدم رکھے امی آمنہ دا حجرہ بڑا برکت والا جتے میرے آقا علیہ السلام میں تشریف آوری ہوئی ہے لیکن اگلا جملہ کہنا بھی میں اپنا ایمان سمجھ رہا جس حجرے وچ میرا نبی تشریف لے کے آیا وہ حجرہ بھی برکت والا اور جس حجرے وچ میرا نبی آج بھی موجود ہے وہ عائشہ دا حجرہ بھی بڑا برکت والا ہے اپنے آمنہ دے حجرے دے اندر آقا آئے ضرور میں پڑھ لے کوئی نہیں اور امی عائشہ دے حجرے پاک دے اندر آقا تشریف لے کے آئے نے اتھے دوبارہ باہر گئے نہیں نے آج بھی اتھے موجود نے اور کلے موجود نہیں نال ابو بکر نو لے کے آرام پہ کر دینے نال عمر نو لے کے آرام پہ کر دینے میں کیا پروردگار اے ابو بکر عمر نبی دے نال کیوں سلائے نے اللہ کہنے نے میں عالم الغیب میں نو پتہ ہے نا یہی مٹی کو میں محمد نو بنائے اسے مٹی کو میں ابو بکر نو بنائے اسے مٹی کو میں عمر نو بنائے آمنہ دے جان نو میں جنت دی مٹی جو بنائے اسے جنت دی مٹی جو میں صدیق نو بنائے اسے جنت دی مٹی جو میں عمر نو بنائے تے جیدہ جی تو خمیر لے آئے بڑی وفات کو بعد انہوں جگہ بھی اتھے ہی ملنی ہے نارے میرنا جانتا سا ابو بکر دے ایمان دے کوئی کل ٹکٹا آکے ڈسکس کرے گا کوئی ملک تو بار بیٹھ کے بکواس کرے گا ابو بکر دا ایمان ثابت کرو نا اسی انہوں کہاں گے پہلے تو اپنا ابا ثابت کر اسی ابو بکر دا ایمان ثابت کرنے یا میں ابو بکر دا ایمان کی پوچھ رہے ہیں اے میرے گلے ابو بکر ہے کیوں رہے ابو بکر ستا کیوں رہے ابو بکر کیلے نال جفیاں لا کے ستا ہے نمازی دی جنت دا فیصلہ قیامت دے دن ہوئے گا حاجی دی جنت دا فیصلہ قیامت دے دن ہوئے گا سخی دی جنت دا فیصلہ قیامت دے دن ہوئے گا اور نبی دے صحابہ اور صحابہ نے جنانی کیبہ دے اندر اللہ نے دنیا بچ جنت دے ٹکٹ پا چھڑے نے اور اینا سوالک صحابہ دے وچوں کسے نو جنت البقیع جنب نے سلایا تے کسے نو کربو پدھانی زمین دے سلایا تے کسے نو نجف اشرف جو سلایا کسے نو حلوے دامن جو سلایا تے کسے نو جناب والا اور اینا ساریاں بھی کسے نو کسے مقام دے سلایا اینا سوالک صحابہ دے وچوں کہ عشق دی دنیا دے امام نو رب نے وکھرا کر لیا خلیفہ بلا فضل نو وکھرا کر لیا تاجدار صداقت نو وکھرا کر لیا اور اینو اللہ پاک نے نبی دے نال سلایا عمر نو بھی نال سلایا یا اللہ صرف روزے تک ابو بکر نال علماء تو معذرت نال میرے آقا جدو اللہ دی جنت دی چھوڑ گئے اللہ فرمان کے سوڑیا دس میری جنت وچ تیرا دل لگیا ہے کہ نہیں آقا فرمان کے پروردگار میں عائشہ دے حجرے والی جنت وچ رہ کے آیا ہن میں تیری جنت وچ آیا اللہ ہن میرا ایتھے دل نہیں لگدا یا مینوں ابو بکر والی جنت وچ پہنچا دے یا ابو بکر نو اٹھا کے
وچ پہنچا دے اس لئی کہ آقا دی جنت سب تو اونچی ہوئے گی تھلے سوا لکھ نبیاں دیاں جنتاں ہون گیا سوا لکھ نبیاں دی جنتاں تو بعد ابو بکر صدیق دی جنت ہے گی اللہ فرمائے گے سونیا میرا تیرے نال وعدہ سی کہ وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ آج اگر میں تینوں اٹھا کے ابو بکر صدیق والی جنت پہنچا اے تے انصاف دے خلاف ہے نبیاں کہیں گے جی نبیاں دا امام ساڈے کو بھی تھلے آئی جنت پہنچا گیا آج میں اللہ اپنے فضل دے کرم دے پیش نظر ابو بکر نو دی جنت جو اٹھا کے تیرے والی جنت پہنچا دینا ابو بکر غار چ بھی تیرے نال رہیا مزار چ بھی تیرے نال رہیا حوضے کوثر تے بھی تیرے نال رہیا تے اج میری جنت چ بھی ابو بکر تیرے نال رہیا جب آقا نے قدم رکھے اپنی آمنہ دی جھولی دے اندر تے کائنات نظر نظر نہ پکار اٹھیا کہ زندگی آ گئی رونقیں آ گئی بزم عالم میں کیف و سرور آ گیا اور آمنہ کا مقدر کہ آغوش میں دونوں عالم کی آنکھوں کا نور آ گیا میرا عقیدہ میرے علماء دا عقیدہ حضرت نانوتری دا عقیدہ سید حسین احمد مدنی دا عقیدہ عطا اللہ شاہ بخاری دا عقیدہ ایک خواجہ فرید دا عقیدہ سید علی حجویری دا عقیدہ حضرت سلطان باہو دا عقیدہ اے پیران پیر شیخ عبدالقادر جلانی رحمت اللہ علیہ دا عقیدہ کہ سب سے اول تھا جس کو بنایا گیا تاج ختم نبوت سجایا گیا ایسی تصویر محبوب کی کھینچ لی کہ جس نے بھی دیکھا اسی کو سرور آ گیا اور ساڈا عقیدہ ہے کہ یہ سارے جلوے آقا کہ انوار کے چاند تارے کھلونے سرکار کے جب اشارہ ہوا میرے محبوب کا تڑپ کر چاند ان کے حضور آ گیا کرو میرے آقا دی ولادت ہوئی ہے اللہ آمنہ دی جھولی وچ کون آیا ہے آمنہ دا لال آیا ہے رب کہتا ہے صرف آمنہ دا لال نہیں آیا بلکہ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین جھولی دے اندر صرف آمنہ دا لال نہیں آیا اللہ دی و رحمت آئی ہے کہ وما ارسلناک الا رحمت للعالمین آمنہ دی جھولی دے اندر اللہ دا آخری نبی آئے آمنہ
کر دکھایا ہے. اپنی آمنہ نے اپنے لال ول ویکھیا اور ویکھ کے فوراً کہن لگی شفا ایہو جہا بچہ میری اکھ نے اج تک نہیں ویکھیا, ایہو جہا لال اج تک نہیں ویکھیا. اے ساریاں گلاں ہوندیاں رہیاں. اللہ دی مشیت کہندی آمنہ اج تیری جھولی وچ میرا آخری نبی آیا ہے جڑا بے سہاریاں دا سہارا بن گیا ہے, تاجدار انبیاء بن گیا ہے, خاتم الانبیاء بن گیا ہے, سرور کونین بن گیا ہے, اے زمانے دا امام بن گیا ہے, صادق الامین بن گیا ہے, شفیع المذنبین بن گیا ہے, وجہ تخلیق کائنات بن گیا ہے. آمنہ آج رحمت تیری چھوڑی وچ بھیجے ہے. اے دے ورگا نہ دے تو پہلے کوئی آیا, اے دے تو بعد تے سوال ہی پیدا نہیں ہو سکتا. محمد دی میں کیڑی حسن دی کیڑی گل کرا. اللہ نے میرے نبی نو سارے کائنات نالوں حسین بنایا. اللہ نے میرے نبی نو ساری کائنات نالوں عالم بے عرفہ بنایا. زلف وال ویکھاں تے زلف نبی بے مثال, اکھ وال ویکھاں تے چشم نبی بے مثال, آقا دی پیشانی وال ویکھاں تے جبین مصطفیٰ بے مثال. اس جبین مصطفیٰ دے سجدے ویکھاں تے سجدے بے مثال ہے. آقا دی پیشانی جو چمکن والا نور ویکھاں او نورانیت بھی بے مثال ہے. آقا دے چہرے مبارک تے نک مبارک دے وچوں نکلن والی نور دی لائٹ وال ویکھاں تے نورانیت بے مثال ہے. میرے سونے دے دندانے مبارک دی چمک بے مثال ہے. میرے نبی دی لاتوں ہر نکلی ہی نظام کاوالی زبان بے مثال ہے. میرے آقا دا سینہ بھی بے مثال ہے. آقا دے وجود چوں نکلن والا پسینہ بے مثال ہے. محمد دا مدینہ بھی بے مثال ہے. آقا دی انگلی دا اشارہ بھی بے مثال ہے. میرے نبی دی ولادت بھی بے مثال ہے. میرے نبی دی نزاعت بھی بے مثال ہے. آقا دی تجارت بھی بے مثال ہے. 25 سال دی عمر دے اندر اپنی خدیجہ نال شادی ہونا, نکاح تے شادی بھی بے مثال ہے. جس طرح محمد دی ذات بے مثال ہے, اسی طرح محمد دے یار بھی بے مثال ہے. جس طرح محمد دے یار بے مثال ہے, آقا دی مسجد بھی بے مثال ہے, مسجد دا مؤذن بھی بے مثال ہے. آقا دے قلب اطہر میں اترن والا قرآن بھی بے مثال ہے, اور اس قرآن نو لکھن والے کاتبین وحی بھی بولو بے مثال ہے. اور اس قرآن نو جنہاں نے نبی کو پڑھا ہے اے صحابہ بھی بے مثال ہے. اگر سارا مجمع جاگ کے سنائے سبحان اللہ تے اگلا جملہ تھکے تو نہیں میرے لوگ بابا تھکے تو نہیں, بابا تھکے تو نہیں. نعرہ تکبیر, نعرہ رسالت, شان صحابہ, عظمت صحابہ, عظمت قرآن, حضرت تاج محمود ریحان صاحب. حاجی صاحب جنہاں لوکاں نے اپنی اکھاں نال حضرت لوہری نوں تکیا نا, سبحان اللہ, اگر اپاں انہاں چوں کسے نوں ویکھ لئیے تے اپاں رشک کرنے ہیں کہ یار یہ وہ بندہ ہے جن نے حضرت لوہری دا دیدار کیا. اگر کسے نوں وہ بندہ مل جائے کہ جن نے امیر شریعت دا دیدار کیتا ہوئے, سو جاؤ نہیں سو جاؤ سارے. یار یہ بندہ کتنی قسمت والا ہے. وہ گل کہنا آج جہاں 1450 سال بعد جا کے مسجد نبی چ نماز پڑھ لوے نا, سبحان اللہ, تے بندے آندے نے بلے او بلے بھائی اس مسجد نماز پڑھ کے آئے ہیں کہ جس مسجد وچ ایک نماز پڑھیے تے 50,000 دا ثواب ملدا ہے. سبحان اللہ. یعنی جڑا امتی امام دے پیچھے ایک نماز پڑھے تے 50,000 دا ثواب ہے. لیاؤ نا کسی دیوبندی مفتی, کسی بریلوی مفتی کو, کسی اہل حدیث مفتی کو کہو
ਉਹਨਾਂ ਨੂੰ ਕਿੰਨਾ ਸਵਾਬ ਮਿਲਦਾ ਸੀ ਜਿਹੜੇ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦੇ ਪਿੱਛੇ ਖਲੋ ਗਏ ਸਹਾਬਾ پتہ نہیں کنی والی نبی کا دیدار کرتے سے نبی دی دین ہوتی سی تے صحابہ دی عید ہو جاتی سی اگر تیرے وال توجہ کرے جن نے سامنے انہاں دینوں ویکھیا وہ دی عید ہو گئی جن نے کول بیٹھ کے آقا نو ویکھیا وہ دی عید ہو گئی وہ دی عید دی کی کیفیت ہوئے گی جن نے مولیاں پہ جھک کے سنا کے بھی ویکھیا پھر کہہ دے کہ قدر پائی دا ہم مچھلی جانے یا جانے مردابی ہے قدر نعرے تکبیر شان محمد مصطفیٰ شان صحابہ عظمت صحابہ شان صدیق اکبر نعرے تکبیر پھر مزہ لے لے کے صحابہ وہ صحابہ تھے کہ جن کی ہر صبح عید ہوتی تھی خدا کا قرب حاصل تھا اور نبی کی دید ہوتی تھی میری تصورات اندر تاجدار صداقت دیوار میں جہاں ہو کے سوال کر میری جان ابو بکر میرا ایمان ابو بکر میری شان ابو بکر دسنا جدو تیری چولی وچ آقا نے سر مبارک رکھیا اور حضور سو گئے سن ابو بکر کہتے ہیں میری عید دی کی کیفیت پوچھتا ہے ہر بندہ کبھی کوئی کر کے دیتا سی ہے کائنات دے اندر یا صدیق یا صدیق آئے جڑے عید کر کے نبی کا دیدار کرتے ہونے سن ابو بکر ایتھے گرم روٹی دا لقمہ زبان دے آ جائے بندے نوں درد محسوس ہوندا ہے پیر وچ کانٹا چبھ جائے بندے نوں تکلیف محسوس ہوندی ہے تو میرے نبی دا کہو جیا دیوانہ پروانہ مستانہ ہے اے میرے پیر وچ تے موتی ڈگ پیا مار دے نہ چہرے تو ہاتھ نوں ہٹایا نہ سراخ تو پین ہٹایا بلکہ زبان حال نہ کہتا گیا کہ دید تیری ہے اے پانی منگے اے میں تو ہنجوا دے گیرا
किवें हटावां कि दिल नबी दे नज़ारे कोलों रजी रही नहीं सोना हो गया जग विचों लगो गई नहीं मेरे वक्त समीर तवज्जो करना सहाबा किनिया दुश्मनों वाले सन जिन्होंने हजरत लाहौरी पीछे नमाज़ां पढ़िया ने साडा उन्हां नूं भी सलाम है जिन्होंने अली हजरेरी पीछे नमाज़ां पढ़िया ने साडा उन्हां नूं भी सलाम है जिन्होंने पाक बगल खाजा फरीद दे पीछे नमाज़ां पढ़िया ने ये साडा उन्हां नूं भी सलाम है आप अंदाज़ा कर उन्हां दा की मकाम होएगा जिन्हां नमाज़ां मेरे नबी दे पीछे पढ़िया ने जिन्हां खाने मेरे मुस्तफा नाल खाते ने जिन्हां जिहाद नबी दे नाल रल के कीता है जिन्हां अपनी बेटियां दे रिश्ते मेरे नबी नूं दिते ने नबी ने अपनी धीआं दे रिश्ते इन्हां नूं दिते ने ओ हज़रत अली होवे या हज़रत उस्मान होवे ओए आका अलैहिस्सलातु वस्सलाम दे ए सहाबा दा मुकद्दर सी जेड़े आका दी सूरत नूं भी देखदे सन ए हज़रत अबू बकर सिद्दीक दी बेटी दा मुकद्दर अम्मी खदीजा दा मुकद्दर अम्मी मैमूना दा मुकद्दर अम्मी रिहाना दा मुकद्दर अम्मी ज़ैनब दा मुकद्दर अम्मी सफिया दा मुकद्दर सहाबा नबी दी जलवत देखदे सन ते मोमना दी अम्मा नबी दी खलवत दी जिंदगी देखदे सन नारे तकबीर शाने सहाबा जिंदाबाद शाने सहाबा जिंदाबाद नारे तकबीर अल्लाहू अकबर ताजदारे खत्म नबूवत जिंदाबाद ताजदारे खत्म नबूवत जिंदाबाद जेड़े मां आयशा नूं अपनी मां मनदे हो अज्जो के सुभान अल्लाह नारे तकबीर शाने अम्मी ऐशा सिद्दीका शाने अम्मी ऐशा सिद्दीका शाने सहाबा सीरत के हवाले से एक बात शादीशुदा बंदे हो ना माशाअल्लाह अपने जो कोई है हो या कोई खुश नसीब बंदा कि जरा घर आवे ते बंदे दी पेशानी ते पसीना आंदा होवे ते बीवी उठ के अपने दुपट्टे नाल ओदा पसीना साफ करे कोई है खुश नसीब हो जा माशाअल्लाह एक ही बोल रहे बाकी अब सारे माशाअल्लाह ही आवे कौन आया ए मेरा ओ नबी आया ए वहा इल्ला काफतल लिन्नास बशीरा व नज़ीरा तशरीफ लेके आए हैं और मोहना भी मां ऐशा ने दरवाजा खोलिया आका ने कदम मुबारक रखा और आका ही सलातो सलाम की पेशानी मुबारक दे पसीने दे कतरात चमक रहे सन अम्मी आयशा आगे बढ़ती है अपने दुपट्टे नाल अपने आंचल नाल अपने चादर दे पल्लू नाल मेरे नबी दी पेशानी दे कपड़े साफ कर दी है और कहने वाला कहता है कि आका दे पसीने नो हमारी आयशा ने साफ किया आका दे पसीने नो हमारी आयशा ने साफ किया हटाइयो आयशा दी चादर दा ए महकार बड़ा सोना ए आयशा तो ए मौला ने ए खुद दिया सफाया ने ए मेरे सोने दी ए बीवी दा ए किरदार बड़ा नारे तकबीर
کہ جنہیں دروازے پر بیٹی آوے اور اپنی چادر لا کے بچھا گیا کہ دیے دے اٹھے بیٹھ گیا. میرے نبی کی سیرت کا حصہ ہے یا نہیں؟ بولو. لیکن جب میرے مصطفیٰ نے سیدہ طیبہ طاہرہ فاطمہ الزہرا تشریف لے کے آنیا سن. او فاطمہ کہ جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے. آقا علیہ السلام ایمان کا چاند رہا. آقا نے کھڑے ہو کے اپنی بیٹی کا استقبال فرمایا. انہوں نے فرمایا زہرا راضی آزا کیا آج کینے آنا ہے. فرمایا باجان آج 3 دن تو بعد تھوڑی بیٹی کے ساتھ آئے فاتح دن فاتح تو بعد علی آٹا رہ کے آئے. میں زہرا نے آٹا روٹ کے روٹیاں پکائی آنے اور روٹی پکا کے علی نے حصے دی روٹی علی کو دیتی. حسن و حسین نے حصے دی روٹی انہاں کو پکڑائی. میں فاطمہ نو خیال آیا پتہ نہیں میرے ابو نے کھانا کھاتا ہے یا نہیں. آقا نے کھانا تناول فرمایا یا نہیں. آقا ابا جان میں چادر دے پلک وچ روٹی دا ٹکڑا بن کے لے کے آئی ہوں تاکہ میں اپنے باپ نال مل کے روٹی کھا سکا. میرا تے تیرا نبی فرشیاں دا نبی عرشیاں دا نبی نوریاں دا نبی خاکیاں دا نبی نبیاں دا نبی سلطان دو جہاں فرمان لگے. فاطمہ تینوں دے بیٹی 3 دن فاتح نال گزرے نے. اج تیرے باپ نو 4 دن گزر گئے. محمد دے شکر پاک دی روٹی دا ایک لقمہ بھی نہیں گیا. لیکن بیٹی علی دا شکوہ سے نہیں کیتا. فرمایا ابا جان میں شکوہ کیوں کرنا میں صبر دے گلتے مصطفیٰ دی چولی جو سکھ کے گئی سا. آقا نے فرمایا دیئے بیٹھ جا. باپ دے بیٹی نے بسم اللہ پڑھ کے خوشک روٹی کھا کے اللہ کا شکر ادا فرمایا. آقا نے امت نو میسج دے پیغام دے دیتا اینا بیٹیاں نال محبت کریا کر. اگر میرے گھر 4 بیٹیاں پیدا ہو جان اپنی وائف نو تانا نہ دیا کر اپنی بیوی نو تانا نہ دیا کر کہ تیروں صرف بیٹیاں پیدا ہوندیاں نے اب بیٹا کیوں نہیں پیدا ہوتا. جس نبی دا نام تے تو کلمہ پڑھے اللہ نے انہوں بھی 4 بیٹیاں دتیاں نے. نالے یہ دیدہ رکھیا کر کہ مالی دا کم پانی لینا اے بھر بھر مشکا پاوے اور مالک دا کم اے بھر بھل دانا اے لاوے یا نا لاوے. ہن میں تو بول کے ذرا دس اے بیٹے تے بیٹیاں دین والا کون؟ جو کہ نال نالو اللہ دی زبان تے میرا نام آوے اس زبان تو ساری زندگی فارغ نہ ہوے. بیٹے تے بیٹیاں دین والا کون؟ اور بلند آواز نال عزت دین والا کون؟ سجدے دے لائق کون؟ اونچی بول اونچی بول. عقیدہ ہے نا الحمدللہ عقیدہ ہے نا. الحمدللہ. بیٹیاں پیدا ہون تے تانا نہ دیا کر بیوی نوں کہ کڑیاں ہی جامنی ہے منڈا کیوں نہیں جامنی. یہ اختیارات بیوی کو نہیں اللہ. بے شک بے شک. آ کر کے چوری کدھرے پہنچ گئی. امی آمنہ کی چوری وچ میرا نبی تشریف لے کے آیا. سورت بھی آنا سیرت بھی آتا بولو سیرت سورت بھی آنا اور میرے نبی کی سیرت بھی آنا. ہاں میں سیرت کا ہی اشارہ دے کے کل سیرت نہ جاؤں گا. اللہ اکبر یا حی یا قیوم تو سبحان اللہ سنا میں لے چلنا مدینے تک. سبحان لے چلنا بڑا مسجد نبوی تک. اللہ. جس
سبحان اللہ بولو کیا ہو تو میں چلنا میں ریاض الجنہ سبحان اللہ سبحان اللہ ربا سوہیا ہم مدینہ کو دکھا دے تے تھوڑ تینوں کیڑی گل دی اے کھانے ساڈے وی کلیجے وچ پا دے اے تھوڑ تینوں کیڑی گل دی اے کرا کعبے دا طواف بھج بھج کے نالے سونی جالیاں نوں ویکھا رج رج کے اونا جالیاں دا دیدار کرا دے اے تھوڑ تینوں کیڑی گل سبحان اللہ جنہ عمرہ یا حج کیتا ہے بل اپنے ہاتھاں دی زیارت کراؤ گے ماشاءاللہ اج بھی ریاض الجنہ وہ جگہ موجود ہے نا جتنے میرے نبی دی چار پائی بچھائی جاندی حضور دی چار پائی بچھائی صحابہ نے رات دا ٹائم بدر کی لڑائی ختم ہوئی ہے ادھی رات گزر گئی توجہ ادھی رات گزر گئی اور جنہیں بدر دے لڑائی تو بعد کافر قیدی آئے سننا انہوں نے اللہ دے نبی دے حکم تو بعد مسجد نبی دے سکونہ نال انہوں نے ہاتھ بن دیتے گئے جدو ادھی رات گزری تو میرے آقا علیہ السلام کروٹا بدل رہے سے کروٹا بدل رہے سے صحابی کہنے لگے یا رسول اللہ درود کرو صلی اللہ علیہ وسلم آقا یہ ادھی رات ٹل چکی ہے سونے ایک کروٹا بدل رہے ہو کوئی پریشانی ہے آقا کوئی پریشانی دی کیفیت ہے کوئی بیماری ہے کیونکہ صحابہ ہی دی ہو سننا جنہیں میرے نبی دی ایک تڑپ کو بھی برداشت نہیں سی کر سکتے بے شک سبحان اللہ حضور نے فرمایا میرے جسمانی کوئی پرابلم نہیں میرے ایک پریشانی ہے آقا فرماؤ حضور نے فرمایا جنہیں تسی قیدی بننے نے نا ایک میرا چاچا بھی جدا نام ہے حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ اور تسی انہیں ہاتھے دے سخت بننے میں وہ جدو ہائے ہائے کردہ ہے نا کہ محمد ہوئی ہائے تے کردہ محبت کے دریا یوں جس نے بہائے دل ان کا بھی جیتا جو سر لینے آئے اور خوشی اپنی اوروں کے غم میں بھلا دی اور دیا دکھ جس نے اس کو بھی دعا دی آقا علیہ السلام نے فرمایا اے میرے صحابیوں میرا چاچا ہے پاوے انہیں یہ کلمہ نہیں پڑھیا ہے تے میرا چاچا آخر خونی رشتہ دے ہے نا آخر میرے ابا دا بھائی دے ہے نا آخر میرے دادے دا بیٹا باس دے ہے نا وہ جدو ہائے ہائے کر دے وہ دی آواز میرے کرنا تک پہنچ دیئے میں محمد میں قرار ہو جانا آقا علیہ السلام دی اس ارشاد تو بعد صحابی نے جا کے حضرت عباس نے بابو کھول دیتے ہیں اور آقا علیہ السلام نے چاچا جان حضرت عباس لیٹ گئے حضور پھر کی طرف گئے میرے نبی پھر بھی بے قرار ہے میرا نبی پھر بھی پریشان ہے اے صحابہ میرے نبی دی علامہ سمجھن والے صحابہ میرے نبی کا مزاج سمجھن والے صحابہ میرے آقا دی طبیعت کو سمجھن والے سن صحابی کہنے آقا ہن کی ہوئے ہن تیرے والے
دے بازو کھول دیتے ہیں آقا نے فرمایا میرے صحابی گل سن انہیں دے بازو کھول دیتے ہیں ادھر پاکی کہنی کسا کرنے ہوئے ہیں انہاں بھی چوری دیکھی ہائے ہائے پہ کر دینا اگر میں چاچے دے بازو کھلا کے سو جاؤں اے قیامت دے دن میرا رب میں پوچھ لے فرمایا میں تینوں سارے جان نہیں رحمت بنایا دی اور میں قیامت دے دن اللہ نو کی جواب دیا گا ایک عباس دے بازو نہیں کھولنے اے سارے قیدیاں دے بازو کھول اور جب اے سارے قیدی سو گئے پھر محمد بھی سو جائے گا اگر ایک کافر قیدی طرف دے رہن گے اے نبی طرف دے محمد بھی طرف دے رہے گا اے نبی بے قراری تو نبی بھی بے قرار ہوتا رہے گا اے صحابی نے جا کے انہاں کا سارے قیدیاں دے بازو کھول دیتے پہلے قیدیاں مسلایا پھر میرا نبی آم سوتا کوئی جڑا کافر دی قید دے بھی ایک کافر دی طرف دے بھی طرف جائے اور رحمت بن کے آمنا بھی داری بھی آیا شان صحابہ عظمت صحابہ پھر لازم اتر ایک نظر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ مصطفیٰ شان مصطفیٰ شان امی عائشہ صدیقہ دوستو گل مکڑی عمل دے کی خیال ہے عمل دے مکڑی ہے آج اس محفل جتنے بندے آئے ہو اگر میں اپنے کو چلنا ہوتا دبو گے پیسے آدھا نہیں انشاءاللہ بولتے سکو کی ہوئے ہیں انشاءاللہ چندہ دینا والی 5-10 بندے نے باقی سارے ماشاءاللہ چندے تو پاک نے کہو کہ چندہ پیسے آدھا نہیں حوصلہ رکھو بولو انشاءاللہ ایک بندہ اٹھ کے نہ اس محفل جو اٹھ کے کھڑوے جنہیں چہرے تے داڑھی کوئی نہیں کہ وہ آج اس محفل سے کھڑو کے وعدہ کرے کہ آج تو بعد میں اپنے چہرے پہ جیوں کی سنت سے سبحان اللہ کہ یا اللہ جڑا بھی اٹھ کے کھڑوے اونیاں 7 نسلاں نو ہر سال بیت اللہ شریف دی حاضری نصیب ہمت فرماؤ کہ کوئی جان چڑھنا انشاءاللہ ہمت فرماؤ کیڑا وہ ساتھی ہے جیڑا آقا دے عشق تیری دے پتر پہلے ہی ہے جیڑا حضور دی محبت دے پیار وچ کھڑو گیا جو وعدہ کرے کہ میں اپنے چہرے تے حضور دی سنت سنا انشاءاللہ میں تو لوگی کہ بندے دے وچ 5 ساتھی نے باقی دے سارے چلے تو معاف کرنے نے ماشاءاللہ ایک بندہ اٹھو گے تے گل ماشاءاللہ نعرہ تکبیر نعرہ تکبیر آج دا ختم نبوت آج دا ختم نبوت شان صحابہ عظمت صحابہ مقام صحابہ ورنم تاج محمود نہاد صاحب میرے بھائی کا کی نام ہے نہیں تو دوسرا بھائی عمران بھائی اللہ بڑی زندگی سے برکت نصیب فرمائے آمین کہو حضرت موسیٰ علیہ السلام کا دور سی بس آخری اللہ کے آزاد سننا حضرت موسیٰ علیہ السلام کا دور سی اور حضرت موسیٰ علیہ السلام کے دور اس قوم دے بد نصیب بندیاں نے نا ایک بندے نوں کرائے تے خریدے ہو کیونکہ کرائے تے نبیوں دے خلاف صحابہ دے خلاف بھٹکن والے ہر دور وچ لب جاندے انہوں کہن لگے کہ تمہیں بہروپیاں سارے جہان دیا نقلاں لانا ہے تو کہن لگے نعوذ باللہ حضرت موسیٰ دیاں بھی نقلاں لایا اس بہروپیاں مال لگیا انہیں وہ لیا لباس جوبہ سلا کے پہن لیا یہ حضرت موسیٰ
सलाम तशरीफ फरमा दे सन ओ बहरूपिया और उनकी खुदा की हजरत मूसा ढूंढे सन जेड़ा नाम नकला ला के एक दिन हजरत मूसा अलैहिस्सलाम ने अल्लाह को फरमाया मौला आ बंदा मेरियां गुस्ताखियां करदा है कोई कुछ भी नहीं करता अल्लाह पाक ने फरमाया मूसा थोड़ा जिहा हौसला कर मैं कहार भी हाँ मैं जब्बार भी हाँ पर मैं गफ्फार भी हाँ मैं रहीम भी हाँ मैं हलीम भी हाँ मैं सत्तार भी हाँ ਜਦੋਂ ਵਕਤ ਆਇਆ ਨਾ ਕਿ ਜਦੋਂ ਹਜ਼ਰਤ मूसा अलैहिस्सलाम ਤੇ ਆਪ ਦੇ ਮੰਨਣ ਵਾਲੇ ਦਰਿਆ ਨੂੰ ਕਰਾਸ ਕਰ ਗਏ ਫਿਰੌਨ ਦੀ ਸਾਰੀ ਟੀਮ ਸਮੁੰਦਰ ਵਿੱਚ ਗਰਕ ਹੋ ਗਈ ਫਿਰੌਨ ਦੀ ਟੀਮ ਇਸ ਨਾਲ ਇਹ ਬਹਿਰੂਪੀਆ ਵੀ ਮੌਜੂਦ सारे गरक हो गए एक बंदा फिर बच गया और समुद्र के किनारे तक पहुंच गया जब हजरत मूसा अलैहिस्सलाम ने इस बंदे पर देखा तो अल्लाह ने फिर ताल मिला के फरमाया अल्लाह जेड़ा तेरा दुश्मन सी ना तेरा वो ते डुबन लगे कह रहे सी कि आमन्ना बिरब्बी हारून और मूसा पूरी एक नहीं फ्री ते दुनिया दे के उन्हें दे के मारे और जेड़ा मेरियां गुस्ताखियां करदा सी और फिर कुछ नहीं रखे उस समुद्र के किनारे तक आ गया अल्लाह ने फरमाया मूसा तो मेरे को ये पूछ के मैं उन्हें छड़या क्यों मैं उन्हें गरक क्यों नहीं कीता हजरत मूसा ने अर्ज की परवरदिगार दरवाजा सलाम क्यों छड़े फरमाया मूसा जब मैं उस बंदे को देखे मैनू दे लिबास विच तेरा लिबास दा रंग नजर आया मैनू दी पगड़ी विच तेरी पगड़ी दा रंग नजर आया मैनू दी आसा विच तेरी आसा दे लाठी दा रंग नजर आया मैनू दी चाल विच तेरी चाल दा रंग नजर आया हुण देखना मूसा जे किसी ने अपने वजूद दूसरी रंग चाढ़िया होवे और मैं अल्लाह नू गरक करा मेरी रहमत गवारा नहीं करदी लाहौर वाले अपना जुमला समझना अगर मैं रूपिया हजरत मूसा का रंग चाड़ लवे और पावे नकली तौर पे चाड़े अल्लाह नकल दा इतना हया कर दे अल्लाह नू गरक नहीं करदा और जदों कमली वाले दी उम्मत अपनी जिंदगी विच नबी दी गुलामी दा रंग चाड़ेगी आका दी सुन्नत दा रंग चाड़ेगी आका दी सीरत दा रंग चाड़ेगी अल्लाह इस उम्मत नू भी गरक नहीं करेगा जदों आका दी गुलामी का रंग चढ़ जाएगा और उस बंदे का बेटा होगा अताउल्लाह शाह बुखारी का आलिया बादशाह में दौरान उन्होंने कब्र विच पे पानी सारी दुनिया ने देखा कि जिस्म भी महफूज एक कफन भी महफूज अल्लाह ने की मामला है रब कहता है हुण ते समझ जाओ कि ज़मीन मेरी नहीं होगी ज़मन मेरा नहीं होगा मोहम्मद के गुलामों का कफन मेरा जेड़ा नबी दी गुलामी का रंग चाड़ेगा जेड़ा आका दी सुन्नत का रंग चाड़ेगा वो मर के जब कब्र विच जाएगा ना मोहम्मद अली लाहौरी होएगा अल्लाह दी मिट्टी विचों जन्नत दी खुशबू जारी कर देगा और आवाज आएगी कि कब्र विच फर्क में जाना ऐसा सादा ते आमादा कफन मेरा भी नहीं होना मोहम्मद दे जेड़ा नबी दी गुलामी का ये 14 सदियों तो बाद रंग जाएगा अल्लाह को बर्बाद नहीं करेगा अल्लाह को तबाह नहीं करेगा जेड़ा 14 सदियों तो बाद नाज़ीर मुनीर बन के नबी दा दीवाना सामने आएगा मुमताज कादरी बन के नबी दा दीवाना सामने आएगा आमिर चीमा बन के सामने आएगा अल्लाह पाक उन्होंने इज्जत नसीब करेगा जेड़ा 14 सदियां बाद दीवाने पैदा होंगे उन्होंने इज्जत मिलेगी कि उन्होंने कब्र की मिट्टी विचों जन्नत दी खुशबूआं लग जाएंगियां उन्होंने की मकाम होएगा जिन्होंने जिन्होंने कलमा डायरेक्ट नबी ने पढ़ाया जिन्होंने हाथ डायरेक्ट नबी ने हाथ पे रखे जिन्होंने नमाज़ां हुजूर के पीछे पढ़िया
नाल सन, बदर विच भी नबी दे नाल सन, उहद विच भी नबी दे नाल सन, खंदक विच भी नबी दे नाल सन। और जनाब वाला कई साल हर मकाम दे नाल सन। और तो अज भी मेरे दोस्त नबी दे नाल ने, नाल ने, नाल ने। और जेड़े नाल ने उन्हां नूं कहंदे ने फिर कहोगे ऊंचा सुनता तो फिर बोलेंगे नारे तकबीर, आज का खत्म नबूवत, शान सहाबा, मकाम सहाबा, अज़मत सहाबा, शान अम्मी आयशा सिद्दीक़ा, इज़्ज़त अम्मी आयशा सिद्दीक़ा, इज़्ज़त अम्मी आयशा सिद्दीक़ा। नारे तकबीर, जेड़े नाल ने नबी जो कौन ने फिर बोले अजे जिन्हां नूं सुनना चंगा लगदा फिर बोले अजे मोहम्मद अबू बेटे रहो बोले अजे कौन है बोलो कौन है अला हुदम मिन रब्बिहिम हुमुल ويدخلهم جنات تجري من تحتها الأنهار ایک اور صحابہ نے جنہاں نوں اللہ جنت وچ ایسے مقامات دے گا جنہاں دے تھلوں نہراں چلدیاں ہونگیاں اج میں تے تسی محفل وچ آئے اللہ راضی ہو جائے تسی محفل سجائیے اللہ راضی ہو جائے معاونین تعاون فرمائے اللہ راضی ہو جائے عشاء پڑھیے اللہ راضی ہو جائے تہجد پڑھنی ہے انشاءاللہ اللہ راضی ہو جائے اشراق پڑھنے اللہ راضی ہو جائے ایک گارنٹی کسے کوئی نہیں اللہ راضی ہو جائے یا نہیں یس محمد نے صحابہ جماعت جنہوں کہنے نے صحابہ اللہ کہنے نے رضی اللہ